اے میار تیری سی حسین دی اماں استطاع فرمان بندیاں دے نماز پڑھ کے سی جنت چلے جانا میں نے تسی نہیں جا سکتی او دی وجہ کیڑی ہے او دی وجہ تینوں میں دسنا جتنی پڑھ لے نمازاں تو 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 جتنی پڑھ لے نمازاں گھر پنجا نال رسائی نہیں گھر پنجا نال رسائی نہیں تینوں جنت لبڑی کائی نہیں تو جتنی پڑھ لے تو جتنی پڑھ لے نمازاں تو جتنی پڑھ لے نمازاں تو جتنی پڑھ لے نمازاں اس کا کیوں نہیں ملنی میں کہ سن لے علی دی نماز ہے تے علی دا قرآن لے او پوچھ لے نبی تو علی اللہ دی زبان علی دی نماز ہے تے علی دا قرآن ہے پوچھ لے نبی تو علی اللہ دی زبان ہو سکے نہیں نمازہ بھی تے ہے نا میں کہ نمازہ تین تو کی چاہنا ہو سکے بندے ساڑھے میرے لگ دے ہو سکیا مسلح تے مر گئے پڑھ نمازہ کیوں میں کہ پڑھیاں اتنی ہو سکے جنت میں کہ پڑھنی چاہی دیئے سجدہ بادشاہ کرنا چاہی دے لیکن گل صرف سجدے تے نہیں مکتی ہو سکے کیوں میں کہ سن لے علی دی نماز ہے تے علی دا قرآن پوچھ لے نبی تو علی اللہ دی زبان گر دل تے علی دی شائی نہیں گر دل تے علی دی شائی نہیں تینوں جنت لبڑی کائی نہیں تو جتنی پڑھ لے